اے باہرلا اڈا۔ ایتھوں ہی اساں کیک کی آہدے؟ بھائی جان، 1 پاؤنڈ دا کیک مل جاسی؟ 1 پاؤنڈ دا کیک دے۔ کیک دی۔ تے بیکری دے بسکٹ جیہڑے نا، بہترین بسکٹ، VIP۔ تے مٹھیائی ماشاءاللہ، ماشاءاللہ، کتنی پیاری لگ رہی ہے مٹھیائی ڈیزائناں دے وچ۔ تے کچھ وی دیسی گھی دی وی ہوسی، دیسی گھی دی، ہاں، مکس ہے۔ تے بڑی تازہ مٹھائی جیہڑا نا۔ عامر بھائی، بھٹو صاحب کولوں اساں سموسے وی لے لئے نیں تے کیک وی لے لیا۔ ہن اسی چلے آں واپسی گھر۔ خالی سی؟ خالی نا۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے یوٹیوب چینل نوں، فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ گرمی دی ایہہ دیہاڑاں جیہڑیاں ہن آ گئیاں ہن تے مجھ نوں میں ایتھے بنھ دتا ہے چھاں تے، سایہ ہالی تھوڑا تھوڑا ہے۔ ایہناں درختاں دا پانی دے رہیا مڈھاں نوں۔ تے وچھیاں جیہڑیاں ہن اوہ میں ہالی دھپے ہی کھڑیاں ہن۔ ایہہ گوکے مال نوں تھوڑا جیہڑا ہے نا گرمی لگدی، تھوڑی دھپ لگدی۔ تے ساڈی جیہڑی ہے نا کٹی، اوہ وی بڑی مستی کر رہی ہے، جیہڑا نا انجوائے کر رہی ہے، ریسٹ کر رہی ہے چھاں تے بہہ کے، گھرکدی ہالی وی پئی۔ تے بچیاں نوں سکولوں، بچے میرے آون والے نیں، محمد فیضان تے محمد ایان، تے اوہناں نوں اج میں اک سرپرائز دینا ہے۔ ساڈا جیہڑا ہے نا چینل دا سرپرائز میں اوہناں نوں اج دینا ہے۔ تے کٹی جیہڑی ہے اوہ ریسٹ کر رہی ہے چھاں تے، ویکھو نا گھرکدی ہالی پئی ہے۔ تے بچے سکولوں آون والے نیں، 1 وج گیا، مینوں لگدا آ گئے محمد فیضان تے محمد ایان۔ آؤ آ گئے، آؤ آ گئے محمد فیضان تے محمد ایان آ گئے نیں سکول۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وعلیکم السلام بیٹا جی، وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک۔ پیپر کیسا ہوا؟ بہت اچھا۔ اچھا ہوا۔ ہاں۔ محمد فیضان کے ابھی نہیں، 25 تاریخ کو؟ ہاں جی۔ محمد فیضان دے 25 تاریخ نوں شروع ہونے ہن تے محمد ایان دے جیہڑا ہے نا پیپر ہو رہے نیں، چوتھا پیپر ہے اج۔ کیہدا ہا؟ اج جنرل سائنس دا۔ جنرل سائنس دا۔ تے میں تہانوں اک سرپرائز دینا ہاں۔ تے ایان، برداشت کر لیسیں؟ ہاں جی۔ خوشی دا بڑا ہے۔ اچھا۔ بڑا مزیدار، بڑی خوشی دا ہے سرپرائز۔ تے جلدی جلدی وردیاں اتارو تے جلدی جلدی تیار ہو، کپڑے چینج کر لو، وردیاں اتار لو، کپڑے پا لو تے آپاں چلیے نور شاہ۔ آپاں اوتھوں لیانا کیک تے اج آپاں منانی ہے سالگرہ، ٹھیک ہے نا؟ چلو لنگھ چل، لنگھ چل، آپاں سالگرہ منانی ہے، تینوں سرپرائز۔ ایتھے ٹھل دے اندر چھاں تے۔ محمد فیضان تے محمد ایان، جلدی کرو یار، آ جاؤ، کپڑے چینج نہیں کر لئے نیں؟ موٹر سائیکل تے میں چڑھ گیا ہاں تے محمد ایان تے محمد فیضان میرے نال، تے اسی چلے آئے نور شاہ قصبہ، اوتھوں اک کیک لون۔ تے اج ایان خوشی ہے؟ ہاں جی۔ اج بڑی خوشی دا دن ہے ایان، فیضان واسطے تے میرے واسطے، ساڈے تناں واسطے بڑی خوشی دا دن ہے۔ چلے آں کیک لون، اساں سالگرہ منانی تے بڑی خوشی سانوں ہو رہی ہے۔ بچیاں نوں چھٹی ہو گئی ہے، سکول جا رہے نیں۔ لو جی، پکی دے اتے اسی آ گئے ہاں بالکل۔ ہن آپاں چھٹو چھٹ گئے ہاں۔ بڑی ماشاءاللہ خوبصورت بوٹی جیہڑی نا، ایہہ دیوار والی بوٹی ہے، کھٹی۔ تے کافی سارا ایہہ رانے صاحب نے ٹیوب ویل تے لائی ہوئی ہے۔ ایہدے مکئی چنگی کھڑی ہے۔ لو جی، اسی بالکل، اسی ہن مین سڑک تے جیہڑا ہے نا، فیصل آباد، اوکاڑہ، ساہیوال روڈ تے پہنچیا ہاں۔ تے اڈا کیہڑا ہے؟ 50 والی کول آ، 50 GB۔ ایویں نا؟ ہاں جی۔ ہاں جی، آہ گھوڑی بھجائی نا، کھچر۔ ہاں جی۔ ایہہ کھچر ہے۔ کھچر ہے۔ ایہہ بڑا بھجائی نا۔ ہاں جی۔ 13 مارچ، 14 تے 15، دو دن رہ گئے نیں۔ اج توں بعد 16 مارچ نوں ایتھے ایتھے سخی سرور دا سنگ میلہ لگنا ہے تے دکاناں جیہڑیاں ہن اوہ لگنیاں شروع ہو گئیاں نیں۔ بھائی دکاناں والے آپو آپ جگہ ملی جاندے نیں، منیاریاں والے ملی جاندے نیں۔ تے تھانہ نور شاہ دے قریب اسیں آئے کھڑے ہاں، باہرلا اڈا۔ ایتھوں ہی اساں کیک لینا ہے۔ جلندر سویٹ ہاؤس بیکری دے اسیں باہرلے اڈے نور شاہ پہنچ آئے ہاں۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے بھائی جان؟ 1 پاؤنڈ دا کیک مل جاسی؟ 1 پاؤنڈ دا کیک دے۔ 1 منٹ، مہربانی۔ ایہہ باہرلا اڈا قصبہ نور شاہ، مین سڑک دے اُتے جلندر سویٹ ہاؤس تسیں دیکھ رہے نیں۔ ماشاءاللہ ہر چیز، ہر سامان ایتھوں جیہڑا ہے نا بندے دی ضرورت دا لبھ جاندا ہے۔ کسے ہور شاپ تے جاون دی ضرورت نہیں۔ لیڈیز سامان وی ایتھے پئے نیں، میل فیمیل ایہہ دوویں جیہڑا ہے نا ضرورت دے سامان ایتھوں لبھ جاندے نیں۔ فیضان، اُراں آویں۔ کیمرے توں ہو گیا۔ ماشاءاللہ، ون پونے بسکٹ وی ہر کمپنی دے پئے نیں۔ تے لیز دی جیہڑا نا اخیر ہوئی پئی ہے۔ نال آ لیڈیز جیہڑا ہے نا نونہہ پالش تے سرخی، کریم وغیرہ، پورا میک اپ دا سامان وی بھائی ہوراں کول موجود ہے۔ تے ایہہ لائٹاں نیں؟ ہاں جی، لائٹاں۔ بچیاں دیاں؟ بچیاں دیاں۔ بچیاں دیاں لائٹاں وی آ گئیاں نیں۔ تے چوڑیاں وی ماشاءاللہ بڑیاں خوبصورت تے ون پونیاں تے بھائی ہوری رکھی بیٹھے نیں۔ تے ایہہ شیمپو تے ہیئر کلر، پرفیوم، ہر چیز جیہڑی ہے نا ضرورت دی ہے، تہانوں لبھ جاسی۔ تے بیکری دے بسکٹ جیہڑے نا بہترین بسکٹ، VIP۔ تے مٹھیائی ماشاءاللہ، ماشاءاللہ کتنی پیاری لگ رہی ہے مٹھیائی ڈیزائناں دے وچ۔ تے کچھ وی دیسی گھی دی وی ہوسی، دیسی گھی دی، ہاں، مکس ہے۔ تے بڑی تازہ مٹھیائی جیہڑا نا بھائی ہوری تازہ سامان رکھدے نیں۔ ہاں جی۔ تے ایہہ تسیں ویکھ رہے نیں ڈبہ روٹیاں تے بھائی جان کیک۔ ماشاءاللہ۔ ایہہ چاکلیٹ والا؟ نہیں جی، پائن ایپل۔ ہاں جی؟ پائن ایپل۔ اچھا، پائن ایپل۔ پائن ایپل ملیا ہے، ماہ رمضان دا مہینہ ہے، چاکلیٹ والا نہیں ملیا۔ فیضان، ایان، ایہہ ٹھیک ہے؟ ہاں جی۔ ہن خوش ہے؟ ہاں جی۔ اچھا، چلو راضی ہو جاؤ۔ میرا نام جی محمد یار فتیانہ۔ یوٹیوب چینل بنایا ہویا ہے تے ولیج ولاگ اسیں بنانے آں۔ بہت اچھے، مطلب اپنے راوی دی جیہڑی ہے نا پہچان ہے۔ ہاں جی، جیہڑا اپنا راوی the culture ہے۔ تے محمد فیضان میرے وڈے بیٹے دا نام ہے، ایہدے ناں تے فیضان ولیج ولاگ 555۔ ایہہ محمد ایان ہے۔ تے اسیں آئے آں جلندر سویٹ ہاؤس تے، ایتھے تازہ سامان ملدا۔ فریش۔ ہاں، فریش سامان۔ اسیں، سالگرہ ہے ساڈے چینل دی اج۔ اچھا۔ ہاں جی، ایہہ وی ساڈے واسطے اک بڑی خوشخبری ہے۔ خوشی دا دن ہے۔ محمد ایان سکولوں آیا تے بڑا خوش ہو گیا۔ تے کنے فالوور ہو گئے؟ اسیں ماشاءاللہ ساڈے نا 1750 دے بہت نزدیک پے گئے۔ تے 4500 واچ ٹائم۔ اچھا۔ تے 1750 جیہڑا سبسکرائبر ہو گیا۔ تے اج جیہڑا ہے نا 13 مارچ ہے، 13 مارچ 2025، 13 مارچ 2024 نوں سٹارٹ کیتا ہا۔ تے اج ماشاءاللہ ساڈا جیہڑا نا یوٹیوب چینل ساڈا، اسیں سالانہ جیہڑا نا سالگرہ کروں اسیں چینل دی۔ تے ایہہ تسیں ویکھ رہے نیں فریزر بالکل کولنگ فل کر رہیا۔ تے تازہ مال جیہڑا نا تسیں آئس کریم تے جیہڑا ہے نا، ہاں جی، توں آپ ہی دس دے، مینوں نہیں نام۔ رول پٹی۔ جیہڑی جیہڑی چیزاں وچ پئیاں دس دے۔ رول پٹی، سموسہ پٹی۔ اچا اچا بولی جا۔ ڈبہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈبیاں۔ ہاں، ڈبیاں دے وچ وی آئس کریم۔ پیکٹ۔ ایہہ دودھ وی ہوسی؟ ہاں جی، دودھ وی۔ دودھ وی، دہی وی۔ ہر چیز جیہڑا فاسٹ فوڈ وی ہے۔ فاسٹ فوڈ وی۔ برگر، شوارما۔ ماشاءاللہ، ہر چیز جیہڑی نا ایتھے تہانوں اکے جگہ توں ملے۔ ملسی تے لیکن تازہ ملسی۔ بھائی جان، اپنا کی نام؟ عامر وٹو فرام 48 جڑی۔ مہربانی جناب وٹو صاحب، thank you. ساڈے چینل دا بھائی ہوراں پچھیا ہے تے انہاں دا وی شکریہ ادا کرنے آں دل دی گہرائی نال۔ ماشاءاللہ، بھائی ہوراں کیک جیہڑا نا کٹ دتا ہے۔ تے بھائی، کی نام آ؟ رضوان جی۔ رضوان۔ رضوان بھائی، ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ۔ تسی نا ایندے کیک دے اُتے وی سانوں لکھ دیو۔ ہاں جی، تھوڑا جیہا بھاویں مختصر لکھ دیو بھئی فیضان ولیج ولاگ۔ تے رضوان بھائی بڑا رعایت نال جیہڑا نا، ملک صاحب، جی بڑی مشہور دکان ہے۔ ہاں، ساڈی اپنی دکان۔ اپنی دکان ہے، ساڈے بھائی نیں۔ تے اسی مڑ وی فیضان ولیج ولاگز 555۔ FI FAIZ ہے۔ FAI۔ FAI۔ اچھا۔ FAI۔ FAI۔ بھائی دا اسی جناب چینل سبسکرائب کر لیا۔ سبسکرائب کر لیا۔ وٹو صاحب دی مہربانی، ساڈے دل دی گہرائیاں نال ایہناں دا اسی شکریہ ادا کرنے آں، مہربانی۔ ہنے سانوں ملے نیں ایہہ جلندھر سویٹ ہاؤس تے، تے ایہناں دی مہربانی۔ بھائی جان، اسی نا ایہہ راوی دا اپنا جیہڑا نا نہیں، نہیں، اچھی بات ہے، کلچر راوی دا پوری دنیا مشہور ہے۔ تے وٹو صاحب، اک مہربانی کرے تھوڑا جیہا کہ ایہہ ایندا اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ ہاں جی، شیئر کریا دوستاں وچ۔ نہیں، نہیں، کر دیا۔ تے ایہہ تہاڈی مہربانی ہوسی، تاکہ ساڈے ویورز وی زیادہ ہو جاسن، ہاں جی، ہاں جی۔ سبسکرائبر وی زیادہ ہو جاسن۔ نہیں، نہیں، انشاءاللہ۔ تے آ ویکھو نا کتنی خوشیاں مل رہیاں ہن بھائی رضوان دی دکان تے آئے۔ لیاقت۔ عامر وٹو صاحب ایتھے باہر جیہڑا نا جلندھر سویٹ دے شاپ دے باہرلے پاسے۔ ایہہ رمضان دا مہینہ یا ایوری ایئر؟ Every year. ایہہ اپنی ایہہ نا کاروبار کیتا ہویا ہے۔ تے ماشاءاللہ، ہاں جی۔ دودھ، دہی، برگر، فارما۔ اگے تھوڑا نیڑے ہو جا۔ او، آواز آ رہی۔ ملک صاحب، کی کی ایتھے تہانوں فریش دودھ، اچھا۔ فریش دہی، اچھا۔ برگر، فارما، سموسہ، پکوڑا، دہی بھلے۔ اچھا، ہر چیز اویلیبل؟ ربڑی دودھ، ہر چیز ملے گی۔ تے افطاری ٹائم ہی ہوندی؟ ہاں جی سر۔ سحری ٹائم ہی؟ نہیں، نہیں، افطاری ٹائم۔ افطاری ٹائم۔ افطاری ٹائم ہوندی، سحری ٹائم جیہڑا ہے نا، اوہدی ضرورت نہیں ہوندی۔ تے باہرلا اڈا تسی ویکھ رہے نیں، تھوڑا جیہا اگے کیمرے نوں۔ آ لے جا کے۔ اگے تھوڑا جیہا، اگے سامان میں وکھاں۔ میں نور شاہ باہرلا اڈا تسی ویکھ رہے۔ ایہہ تازہ جیہڑا نا پروٹھے ایہہ بھائی ہوری تل رہے نیں تے ماشاءاللہ بڑے VIP، دل کر رہیا لیکن روزہ رکھیا ہویا۔ ایہہ تسی ویکھ رہے نیں بڑیاں VIP ٹکیاں تے سموسے۔ پچھوں رینڈیاں والے بھائی جیہڑا نا ویچ رہے نیں، اوہناں دی آواز وچ آ رہی۔ سلاد جیہڑا نا ماشاءاللہ تے دہی تے اوہ دہی بھلے وی پئے نیں۔ تے ایہہ جلندھر سویٹ ہاؤس دے بالکل سامنے تسی ایہہ ویکھ رہے نیں۔ بھٹو صاحب، مہربانی۔ Thank you sir. Thank you بھائی جان، عامر بھائی۔ ہو گیا؟ حافظ آئے نیں جی، ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپنے بچے نیں؟ ایہہ اپنے جی آ۔ ماشاءاللہ۔ بھائی ہوراں دے۔ السلام علیکم جی۔ ایہہ وی حافظ صاحب نیں۔ اچھا، حافظ صاحب۔ حافظ کی ناں اپنا؟ حافظ لیاقت علی۔ حافظ لیاقت علی دے دو بیٹے نیں، دو نیں بیٹے؟ درسے چ پڑھدے نیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ ذات پاک ایہناں دی زندگی کرے۔ ماشاءاللہ، کتنے پیارے خوبصورت بچے لگ رہے نیں۔ برفی دے کاریگر نیں جی۔ اچھا۔ جی، ماشاءاللہ جی، محمد رؤف ایہناں دا نام ہے جی۔ اچھا۔ بہت ہی اعلیٰ تے سویٹ مٹھائی بنا رہے نیں۔ ماشاءاللہ۔ اچھا، ایہہ سویٹ مطلب ایہہ مٹھائی دے کاریگر وی ہن؟ مٹھائی دے کاریگر۔ ماشاءاللہ، تے کیا بات ہے، اپنا اس آکھیا بھئی ایہہ گھر دا پیر، اس آکھیا بھئی بارا نکلیا۔ ہاں جی۔ اوہ گھر دے پیر ہولے ہوندے نیں نا، گھر دا پیر بارا اس گلوں نکلیا بھئی جیہڑا خرچہ، دوسرے نوں تنخواہ دینی آہی نا، اوہ بچ گئی۔ ہاں جی، بچ گئی۔ ہاں، بچت بن گئی۔ اے میں ہی پھڑ گیا۔ ہو گیا؟ ہاں جی، ہو گیا۔ کیک کتھے گیا؟ کیک لے آؤ، نعمان، کیک چک کے لے آؤ۔ جی، ایہہ کیک بھائی ہوراں پیک کر دتا ہے تے بھائی رضوان نے بڑی ساڈے نال محبت کیتی، بڑا پیار کیتا ہے۔ تے بچیاں نوں ویکھ کے نالے اوہناں نوں بڑی خوشی ہوئی ہے ساڈے چینل دی، جیہڑا نا بھئی ایہناں the watch time پورا ہو گیا ہے، سبسکرائبر وی ماشاءاللہ 1750 دے قریب پہنچ گئے نیں۔ تے ایہہ اج کل دے رہے نیں 1 پاؤنڈ دا، 1 پاؤنڈ دا 500-600 قیمت ہے تے ساڈے کولوں صرف 350 روپے۔ 350 روپے۔ بھائی رضوان نے بڑی لیس کیتی، بڑی پیار محبت کیتا ساڈے نال۔ ایہناں دی مہربانی تے ایہناں دا شکریہ ادا کرنے آں اسی۔ تے ایہہ 150 روپیہ اساں بقایا لے لیا۔ تے مہربانی بھائی رضوان، thank you. چاہ مائی جان۔ اسی ہن چلے آں واپسی ایہہ گھر نوں۔ چاچو آوے وی کوئی پیسہ بٹا دے یار۔ اے لا۔ ایہہ 100 روپے دے جا سموسے لے۔ آرڈر کر دے یار۔ آ بھائی لوگ، دو سموسے پا دے، گرم گرم۔ پیک کر دے دو سموسے۔ موٹر سائیکل سائیڈ تے کر۔ آ گئے۔ مہربانی عامر بھائی، thank you. لے بھئی عامر بھائی، بھٹو صاحب کولوں اساں سموسے وی لے لئے نیں تے کیک وی لے لیا۔ ہن اسی چلے آں واپسی گھر۔ کھا لئی سی؟ کھا وی نہ۔ نور شاہ تھانہ اسی جیہڑا نا کراس کر کے واپسی جا رہے ہاں۔ Government girls higher secondary school نور شاہ۔ مطلب آگاہی دی مہم شروع ہے۔ ماشاءاللہ بڑے درخت لائے ہوئے نیں جی۔ بریانی پکانی تے فیضان نوں آکھیا بھئی اتھے دہی لے آ۔ محمد فیضان دہی لیندا پیا۔ ایان تے میں موٹر سائیکل تے کھڑا ہاں۔ مہتاب شاہ دربار ہے اتھے، اللہ دے بزرگ ہے۔ تے اسی اتھوں جیہڑا نا جا رہے ہاں واپسی۔ آئے اسی مین سڑک توں آسو تے جا اسی ادھر رہے ہاں، ہاں فیضان؟ ٹھیک ہے، وچ چھوٹا تھوڑا مارتے ہیں۔ اسی نہر دے نال آ گئے آں بابا مستان شاہ دی پل والے پاسوں۔ گئے اسی دوسری سائیڈ توں آسو، مین سڑک، مین روڈ۔ آئے اسی وچوں وچوں آئے۔ ایہہ تاں ٹھیک ہے۔ ایان آہندا بھئی تھوڑا مارتے، تاں کر کے اسی پرانے آپ رستے تے آئے جتھوں اسی نور شاہ تے جاندے۔ پانی ویکھ لا، ہلی کھڑا ای، اوہ نہر جیہڑی نا ٹٹی آئی تے دان دا۔ بگلے وچ کھا رہے نیں۔ مچھی دا پونگا ہوسی ایندے چ آئے ہوئے۔ ہے نا؟ ہاں جی۔ گرمی بڑی آ گئی۔ ککر دے سائے تے کھلو رہے ہاں نہر دے نال نال۔ بس اگلی پل توں اسی آپدے پنڈ نوں مڑ جانا ہے۔ اپنے سکول، گورنمنٹ پرائمری سکول دادن دے کول، ایتھے میں پنج جماعتاں پاس کیتیاں۔ محمد ایان؟ ہاں جی۔ ایہہ سکول وچ میں پڑھدا رہیا ہاں، پنجویں تک۔ ہاں۔ تے اگاں فیر کہندا تے پڑھدا؟ چھیویں چ میں گیا اوہدے کوٹ دیوا مالا، جتھے تسی جاندے نیں۔ اچھا۔ ہاں۔ تے مجھاں جیہڑیاں نا رج کے کھڑیاں۔ چھیویں چ میں وی اودھر۔ تے ایہہ پل اگے تسی ویکھ رہے نیں، پل کراس کر کے اسی آپدے گاؤں نوں جانا۔ بس اسی آپدے پنڈ دے قریب ہی، اپنے پنڈ چ آ گئے ہاں۔ کیوں محمد ایان؟ ٹرانسفارم والا موڑ مڑ گیا۔ اگے ہن مسجد والا موڑ ہے۔ بجلی پتہ نہیں آئی کہ کوئی۔ بجلی ہالی تائیں کوئی نہیں آئی۔ مہر صاحب کسے ہور ہی لگنا ہے۔ اسی ہن اپنے گھر جیہڑا ہے نا گیٹ تے پہنچ آئے ہاں۔ محمد فیضان ہے بن فدا موٹر سائیکل لایا گا۔ آ جا جا۔ او وچھی ویکھ، باں باں کر رہی بھئی سانوں پٹھے پاؤ۔ مال دے پٹھیاں دا وی ٹائم جیہڑا نا ہویا کھڑا ہے۔ میں یار جی، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ تہاڈے نال مخاطب ہے۔ تمام ویکھن والے ناظرین، میرے بھیناں بھراواں نوں اج میں سرپرائز اج دے ولاگ وچ دین لگا۔ بھئی اج دے ولاگ وچ جیہڑا ہے نا ساڈا چینل ہے فیضان ولیج ولاگز 555، یوٹیوب چینل ہے، ماشاءاللہ 1000 سبسکرائبر ہونے ہن ساڈے، ماشاءاللہ 1750 دے قریب نیں، 1700 پلس ہو گئے نیں۔ تے 4000 گھنٹہ واچ ٹائم جیہڑا ہے نا، اوہ ہونا ہا۔ تے ساڈا ماشاءاللہ 4500 دے قریب ہے واچ ٹائم جیہڑا ہے نا۔ تے اج فیضان ولیج ولاگز 555 یوٹیوب چینل نوں پورا سال ہو گیا ہے۔ 12 وجے توں بعد جیہڑا ہے نا، سال ختم ہو گیا ہے۔ اج اسی سالگرہ کر رہے ہاں آپ دے چینل دی، فیضان ولیج ولاگ 555 یوٹیوب چینل دی سالگرہ کر رہے ہاں۔ محمد فیضان میرے وڈے بیٹے دا ناں ہے تے محمد ایان ایہناں دے نال بیٹھے نیں تے تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ اسی 1 پاؤنڈ دا جیہڑا نا کیک لے آندا ہے۔ سانوں بہت خوشی ہوئی ہے۔ ہاں جی، خوشی ہوئی ہے محمد ایان دی۔ ایہہ تھوڑی جیہی سن لو۔ ساڈی خوشی ہوئی ہے۔ ہاں۔ تے تمام ویورز جیہڑے نیں ویکھن والے، تسی تھوڑا جیہا اضافہ کریا تے ویڈیو پوری واچ کیتی۔ پوری واچ کیتی۔ ہاں۔ اور اگے شیئر وی کیتی۔ جی، تمام ویورز نوں تہاڈے اپنے ویر محمد یار فتیانہ دی طرفوں اک ریکویسٹ ہے، اک اپیل ہے بھئی ساڈے چینل نوں تساں تھوڑا جیہا اضافہ کرنا ہے، اگے دوستاں نال شیئر کرنا ہے، ویڈیو پوری واچ کرنی تے دعا کرنی ساڈے حق وچ بھئی اللہ دی ذات پاک ساڈی مدد کرے۔ اسی اج ہی شام نوں جیہڑا نا اپلائی کرنی ہے مونیٹائز ہون واسطے، تے اللہ ذات پاک ساڈی مدد کرے تہاڈیاں دعاواں دے نال تے تہاڈی ویکھن دی مدد دے نال۔ ویڈیو پوری واچ کر کے تسی ویکھنی، سانوں کمنٹ کر کے دسنا، ساڈی ویڈیو نوں لائک کرنا ہے تے اللہ ذات پاک مدد کرے، ساڈا یوٹیوب چینل جیہڑا نا مونیٹائز ہو جاوے۔ تے اج اسی سالگرہ تے جیہڑا نا کیک کٹ رہے ہاں۔ محمد فیضان ولیج ولاگ 555 ساڈے چینل دا ناں ہے۔ ہیپی برتھ ڈے فیضان، توں کٹ۔ Happy birthday Faizan Village Vlogs 555، happy birthday Faizan Village Vlogs 555، happy birthday to you. تمام ویورز، بھائی محمد فیضان دی، اپنا تہاڈا بیٹا ہے تے ایندی تسی ہیلپ کرنی ہے تے دعا وی کرنی نال نال بھئی ساڈا چینل جیہڑا ہے نا مونیٹائز ہو جاوے خیر سلامتی۔ جی، تمام ویورز نوں ریکویسٹ ہے، اپیل ہے بھئی ساڈے حق چ دعا کرنی۔ تے مونیٹائز ہو گیا، اللہ نے چاہا، تہاڈی مدد نال، تساں بڑی ہیلپ کیتی تے اسی اس سٹیج تک پہنچے ہاں۔ تہاڈا دل دی گہرائیاں نال اسی تمام ویورز دا شکریہ ادا کرنے ہاں، محمد فیضان وی تے میں تے محمد ایان۔ تے مونیٹائز ہون توں بعد اسی اک بڑی وڈی سالگرہ کراں گے، بڑی وڈی خوشی مناواں گے۔ ماہ رمضان دے مہینے توں بعد جیہڑا ہے نا اسی بڑی ڈھول ڈھمکے نال سالگرہ کراں گے اپنے چینل دی تے بڑی خوشی مناواں گے۔ اوہ وی تمام ویورز نال اسی شیئر کراں گے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔